آج بندے قربانیاں تے 10 کرنگے، آج بندے قربانیاں تے 100 کرنگے۔ کچھ ایسے بھی گھر ہونگے جنہ گھر اٹھ بھی آگے ہونگے، کچھ ایسے لوگ ہونگے جنہ دے گھر کئی گاواں آگیاں ہونگیاں، بچے آگے ہونگے، کئی گھراں دے اندر مینڈے آگے ہونگے چھترے، کئی گھراں دے اندر دمبے تے بکرے آگے ہونگے، کئی لیکن سارا ٹبر بے نماز ہے۔ وہ سن لو پتو دے باسیو، قرآن دا فصل لربک ونہر، او قربانی او کرے گا جیڑا پہلے رب دیاں نمازاں پڑھے گا۔ اللہ نے جنہیں آکھیا ونہر فصل لربک، یہ جنہیں آکھیا فصل لربک ونہر، پہلے نمازاں پڑھو پھر قربانیاں کرو۔ جیڑا نمازی نہیں ان دی قربانی نہیں، او باویں 100 بکرے دے دے او دی قربانی نہیں۔ اگر قربانیاں دا ثواب لینا چاہندے ہو پھر پکے سچے مسجد ساری عمر دا نمازی بننا پوے گا، پھر تیری ہر قربانی قبول ہو جائے گی۔